جیم۔ جس درخت دا پھل کھائیے، اوہ سک جاوے، اوہنوں وڈھیے نہ۔ جیہنوں یار کہیے، اوہدے نال رہیے۔ جگ دے طعنے پچھاں ہٹیے نہ۔ جدوں پنڈ پریم دی چا لئیے، لگے پہار بھاویں اوہنوں سٹیے نہ۔ محمد بوٹیا ملے جے یار سولی، ہو جھوٹا جھوٹ لئیے، پچھاں ہٹیے نہ۔ واہ، کیا بات۔ الف ایس پریم دے نگر اندر ڈٹھے وسدے کٹھڑی جان والے۔ دوارے عشق دے بیٹھ کے کرن پوجا، ڈٹھے حافظ نیں خاص قرآن والے۔ سولی سار تے سرے دے پار لٹکن، ڈٹھے یار دا بھیت چھپان والے۔ کھوہ کچار دے بوٹیا عشق پچھے، ڈٹھے ولی کمال سدان والے۔ بے بہت دراز اوہ برج اچا، جتھے عشق دے جھنڈڑے جھلدے نیں۔ ایس عشق بازار وپار ڈاڈھا، جتھے سودڑے سراں دے تلدے نیں۔ پھرن کالڑے ماتمی بھیس کر کے، عاشق پور مشتاق جو پھلدے نیں۔ قیدی عشق دے بوٹیا لین ترلے، گلوں زلف زنجیر نہ کھلدے نیں۔ ہو سین سوہنیاں توں، سین سوہنیاں توں قربان جائیے، کالے سوہنے نین جنہاں دڑے نیں۔ جلوہ لیلۃ القدر دے نور والا، کالی زلف تھی پئے وکھاندڑے نیں۔ دسن دور تھی نیڑیوں آن جانی، راہ جنہاں دے پئے نبھاندڑے نیں۔ شاہ رگ تھی بوٹیا یار نیڑے، ڈھونڈن لوک کیوں جنگلیں جاندڑے نیں۔ شاہ رگ تھی بوٹیا یار نیڑے، ڈھونڈن لوک کیوں جنگلیں جاندڑے نیں۔ سواد صبر نہ آوندا باجھ سوہنے۔ بے شک۔ گزرے روندیاں رات، گزرے روندیاں رات عذاب والی۔ جلی جان فراق دی اگ اندر، آوے سینیوں بو کباب والی۔ نعرے نکلدے مور دے دلاں وچوں، لگی گھات اس عشق فراق والی۔ او لگی گھات اس عشق قصاب والی۔ چھٹے بوٹیا تدوں ایہہ جان غم تھیں، کدوں ہووے مہرباں پاک جناب والی۔ بے شک۔ ہاں، عین عشق دے مگر جیہڑے نشر ہو گئے۔ نشر ہوئے، تے پردہ اوہناں دا کسے نے پاڑ نہ کی۔ خاطر دید دی ہوئے شہید جیہڑے، سولی اوہناں نوں کسے نے چاڑھ نہ کی۔ واہ، کیا بات۔ او موئے جل جو عشق دی اگ اندر، ہائے۔ دوزخ پا فیر اوہناں نوں ساڑ نہ کی۔ ہائے۔ دل جنہاں دے بوٹیا عشق لٹے۔ عشق لٹے۔ ہائے۔ گھر اوہناں دا کسے اجاڑ نہ کی۔ او دل جنہاں دے بوٹیا عشق لٹے، گھر اوہناں دا کسے اجاڑ نہ کی۔ کاف کملی کیتیاں عشق ماہی، ردی گئی میں جگ جہان وچوں۔ شام ویندیاں شام قضا ہو گئی، بھل گئی نماز دھیان وچوں۔ او چڑھی شوق، شراب۔ چڑھی شوق شراب تھی آن مستی۔ کلمہ پڑھاں میں کیہڑی زبان وچوں؟ محمد بوٹیا یار دی ویکھ صورت، گئیاں سورتاں بھل قرآن وچوں۔ فیر آکھ۔ چڑھی شوق شراب تھی آن مستی، کلمہ پڑھاں میں کیہڑی زبان وچوں؟ محمد بوٹیا یار دی ویکھ صورت، گئیاں سورتاں بھل قرآن وچوں۔ ہے حسن دا ملک مشہور خونی، بݨدے نیناں دے تیز کٹار اوتھے، وانگ آب حیات او راہ اوکھا، دھندوکار غبار ہزار اوتھے۔ آوے پرتنا جیوندا فیر مڑ کے، پائے جھات جیہڑا اک وار اوتھے۔ محمد او دیوے بوٹیا جا کے جان جیہڑا، ہائے ہائے۔ پاوے پریم دا او سردار اوتھے۔ ہائے ہائے۔ الف اوکھڑا، را انوکھڑا ای، سخت دھوکھڑا پریت لگاونے دا، تائیں پیر دھریے، ہائے۔ تائیں پیر دھریے، موتوں نہ ڈریے۔ اول فکر کریے مورا کھاونے دا۔ دئیے جان نشنگ نہ سنگ کریے، کریے ڈھنگ محبوب مناونے دا۔ او پچھو بوٹیا، پچھو بوٹیا پریت پتنگ کولوں، تے کی ذائقہ ای انگ لگاونے دا۔ پچھو بوٹیا پتنگ کولوں۔ پریت پتنگ کولوں، تے کی ذائقہ اے انگ جلاونے دا۔ ہے ہر پاسے دسے یار مینوں۔ واہ واہ۔ جس ویلے بندے دی میں مک جاندی اے نا، فیر اوہنوں دسدا ای اوہ اے ہر پاسے فیر۔ ہے ہر پاسے دسے یار مینوں، جدھر کنڈ کراں گناہگار ہوواں، حاصل ہووے مقصود مراد والی، جے کر یار سندی خدمت گار ہوواں۔ حاصل ہووے مقصود مراد والی، جے کر یار سندی خدمت گار ہوواں۔ او کرے کرم نگاہ جے اک سوہنا، سکے کلروں سبز گلزار ہوواں۔ محمد بوٹیا یار دی خاک اتوں، لکھ وار قربان نثار ہوواں۔ سین سل سینے نہیں ہل سکاں، تے پائیاں گل پریم تھیں تندیاں میں۔ ساری شرم تینوں رکھی بھرم پیارے، تے کر کرم قدیم تھیں بندیاں میں۔ رحم رکھ نہ، رحم رکھ نہ عیب پرکھ میرے، توڑے لکھ نکارڑی گندیاں میں۔ تیرے در تے بوٹیا دھر متھا، عرض کر تھکی اڈ دندیاں میں۔ شین شان گمان وکھان سوہنے، شین شان گمان وکھان سوہنے، تے درد منداں دے مندڑے ہیلڑے نی۔ خون عاشقاں دا مہندی سوہنیاں دی، کردے رنگ تے ہتھ رنگیلڑے نی۔ رہے چین محبوباں نوں جوبناں دی، رخت عاشقاں ماتمی نیلڑے نی۔ عاشق بوٹیا تڑفدے وچ قدماں، تے کرن ترس نہ یار رسیلڑے نی۔ جیم جام ڈٹھا سوہنا بت خانے، متھے تلک تے بغل قرآن دسدا، اک ہتھ مالا، اک ہتھ تسبیح۔ نہ اوہ ہندو تے نہ مسلمان دسدا۔ کیتا یار دا مذہب قبول میں وی، اوسے وچ اسلام ایمان دسدا۔ محمد بوٹیا چمکدا ہر طرفوں، تے جلوہ یار دا وچ جہان دسدا۔ تے زے زاریاں یاریاں وچ یارو، او بن ماریاں عشق وچاریاں نی۔ سسی، صاحباں، ہیر تھیں چل پچھو، جنہاں چکھیاں عشق کٹاریاں نی۔ ایہہ تہانوں پتہ جنہوں لگدا اے۔ توبہ۔ او تدوں نظر محبوب منظور ہوئیاں، بنیاں جگ تے جدوں خواریاں نی۔ اوکھی بوٹیا ریت پریت والی، ہو تے لوکی آکھدے سوکھیاں یاریاں نی۔ اوکھی بوٹیا ریت پریت والی، لوک آکھدے سوکھیاں یاریاں نی۔ دال درس پریت پریم والے، دال درس پریت پریم والے، پڑھدے پٹیاں پیر مغان ڈٹھے۔ تے بھلا سبق تے ہور دھیان وچوں، الف الف دی وچ، الف الف دی وچ حیران ڈٹھے۔ او لما علم ہے پٹنا عمل باجھوں، نکتے نام دے تے قربان ڈٹھے۔ اسم اللہ دا بوٹیا یاد کردے، اٹھے پہر وچ ایس دھیان ڈٹھے۔ ہائے ہائے ہائے۔ سرکار لکھدے نیں کہ فے فجر دے وقت پکھیرواں دی چڑھ کے۔ فے فجر دے، او فے فجر دے وقت پکھیرواں دی آوے مست آواز ہروا سانوں۔ اڈ بلبلے باغ نوں جا جلدی، تے لیا کے گل دی گل سنا سانوں۔ مست مشک معشوق دی زلف وچوں پئی آمدی نال ہوا سانوں، تے کلیاں کھلیاں بوٹیا باغ اندر۔ ہیں؟ جس ویلے بندہ ساری عمر کماؤندا رہندا تے کھان دا ویلا آؤندا تے ہو گیا جی۔ ہیں؟ ہو کلیاں کھلیاں بوٹیا باغ اندر، تے شالا ملے مالی ہن آ سانوں۔ جی۔ ہو جے جگ دی بدنامی توں ڈرنا ہووے نا، فیر یاری لانی نہیں چاہیدی۔ سرکار لکھدے نیں کہ بے بدی بدنامی جگ دی تھیں، بے بدی بدنامی جگ دی تھیں، او دل ڈرے تے مکھڑا جوڑیے نا، جے کر جوڑیے فیر منہ موڑیے نا، تے کریے شرم پریت تروڑیے نا۔ او اکو یار دا ناں ماریے جی، ہور سنگ کُسنگ دا جوڑیے نا، تے کریے بوٹیا ذکر محبوب والا۔ غافل ہو کے عمر نہ کھوڑیے۔